ہوا دے وچ تے گھروں باہر چلی گئی۔ فیر کداں پھڑی؟ فیر اسی پھڑ کے لے گئے۔ ماشاءاللہ، بھائی ہوری اک ایہہ ٹوکرا اوہدے توں وی وڈا بنا رہے نیں۔ دیکھو، ایہہ ویکھو، بانس دے نال بیڑی اگے لے جا رہے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ اماں جی، عمران دا سوٹ دیکھیے، ماشاءاللہ کنا استری کیتا، کنا سوہنا لگن ڈیا۔ آپے نے نا باہروں نا سوٹ بھیجیا سی عمران واسطے گفٹ، تے ماشاءاللہ بہت، اک صرف سائز بڑا سیگا، درزی نوں دے کے تے عمران نے چھوٹا اپنا ناپ دا کروا لیا تے ماشاءاللہ ہن استری کر دتا وا۔ تے دل توں شکریہ ادا کردی آں کہ آپی نے اینا سوہنا گفٹ بھیجیا سیگا۔ میرا نا بھتیجا سیگا دوسرا نا، ایہدا لیڈ لگی ہوئی جیہڑی آ آپاں لائی دی بجلی دی، بجلی نال لگی ہوئی سیگی تے کتے تھاں تھاں تے نا اوہدے کٹ جیہے سی، جیویں آپاں ٹیپاں شوپاں لبھیٹ دئی دی، پر اوہ ننگی سی تار۔ تے جے بچہ چھوٹا جیہا سیگا تے اوہنے نا جداں جا کے ہتھ لایا تے اوہدے ہتھاں دے اپر نا ایداں نال بجلی چمکی تے نال ہی اکدم چک کے ماریا تے اوہدے ہتھ تے سارے زخم جیہے ہو گئے وچارے دے۔ تے تسی نال ہے وی اوہناں دا اک اک ہی بچہ وا، تے نا تسی سب نے دعا کرنی کہ اللہ تعالیٰ اس بچے دی زندگی کرے، اللہ تعالیٰ صحت تندرستی اور لمبی زندگی عطا فرمائے، ہمیشہ اپنے گھر فیملی دے اپر سلامت رکھے۔ آمین۔ بیگم صاحبہ نے تے جانا سی، دل تاں ہے سی، لیکن ڈاکٹر نے منع کیتا۔ ایداں ہی ہے نا بیگم صاحبہ؟ اوہ نا دل چ کہندی رہی، مینوں دل تاں بڑا سی، لیکن کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ فیر کدی سہی۔ ہیں اماں جی، پیریں پینا، چنگا، دعا کریا جی، ہیں۔ ہاں، پاریاں دو چار لے لو۔ اماں جی نے میریاں پاریاں لے لیاں۔ بہت شکریہ بیگم صاحبہ، تسی ہن سائیڈ تے ہو جاؤ۔ ٹھیک ہے جی بیگم صاحبہ، اللہ حافظ۔ ہیں، دعا کریں سفر جیہڑا صحیح رہ جاوے، کیونکہ دریا دا سفر ہے۔ ہاں، ملدے آں فیر انشاءاللہ شام تک یا صبح صبح۔ انشاءاللہ۔ جے میرے کول ٹائم ہویا تاں شام نوں ہی آ جاواں گا، نہیں تاں فیر سویرے سویرے اس وقت آ جاواں گا، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ملتان بورے والا نبہ موڑ، ایہہ میاں چنوں دے نال نبہ موڑ ہے۔ نبے موڑ توں تھوڑا جیہا اسی نا اگے جانا ہے، ایہہ پھاٹک نوں۔ ماشاءاللہ جی، ایہہ پنڈ دی وٹ تے آہ پنڈ تے آہ پنڈ دی سڑک۔ ماشاءاللہ جی، آہ پنڈ دا سکول ہے۔ امی جان، السلام علیکم۔ امی جان، سیکنڈ امی جان، یعنی کہ اماں جی جیہڑے نا، اوہناں دی سسٹر۔ ایہہ ٹکیاں فرائی ہو رہی ہیں ماشاءاللہ جی۔ ٹکیاں توں علاوہ جی بریانی بنیا پیا، پلاؤ بہت مزیدار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تہانوں جی اماں جی بہت ڈھیروں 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 سلام کہندے سی۔ ایہہ کی ہے؟ ایہہ رائتہ وا، ماشاءاللہ بڑا زبردست ہے۔ مٹھے وچ سوئیاں، شامی ٹکیاں تے ایہہ پلاؤ، آلو اور چکن پایا ہے وچ۔ تے دسترخوان ماشاءاللہ لگ گئے تے سارے ہن شروع کرن لگے۔ دیکھو، آہ ٹوکرے بنھے جا رہے نیں۔ اک آہ ٹوکرا پیا بڑا، ایہہ چھوٹیاں تن ٹوکریاں تے ایہدے توں بڑا وی بندا۔ ماشاءاللہ، بھائی ہوری اک ایہہ ٹوکرا اوہدے توں وی وڈا بنا رہے نیں۔ دیکھو، ایہہ ٹوکرا بندا۔ ایہدے تھلے پرانے وقت وچ لوک روٹی، ہانڈی، ددھ، گھے، اس طرح دی چیزاں رکھدے ہوندے سی۔ آہ دیکھو کس طریقے نال بن رہیا۔ لے، ہن اک ہور پاؤ گے چھڑی ایہدے وچ؟ ہاں جی۔ ایہہ ہن اک ہور پاؤ گے چھڑی؟ ایہہ تے ہجے بہت لگنی آ جی۔ اچھا۔ آہ دیکھو جی، ایہہ لکڑی گلی ہوندی ہے نا، لکڑی گلی ہوندی ہے۔ ایہہ بھے کے بنائی دی، ہتھ نہیں خراب ہوندے جی۔ بھے کے بنائی دی، ہتھ خراب ہوندی۔ آہ بانس، آہ پئے آ لکڑیاں، ایہہ شہتوت ہے نا؟ ہاں جی۔ ضرور میں اپنی۔ اسی گھر نوں جا رہے آں۔ ایہہ دیکھو ماشاءاللہ کنا پیارا روڈ اے تے ایہہ کچے گھر سارے کنے پیارے لگ رہے نیں۔ دیکھو ساڈے گھر طرح۔ ایہہ چارپائی پئی اے، نال ای ایہہ کپڑے دھو کے ٹنگے اے لوکاں نے۔ دریائے راوی دے ایریے چ پہنچ گئے آں، یعنی کہ ایتھوں دریائے راوی دا پیٹ شروع ہو جانا۔ لو جی ماشاءاللہ بیڑی تر پئی۔ ایہہ ویکھو بانس دے نال بیڑی اگے لے جا رہے۔ ایہہ دیکھو پانی چ نظر آ رہیا، کنا پیارا لگ رہیا۔ بیڑی جیہڑی اے ہن ایہہ ایتھے نال کھڑے گی۔ اوہ بھائی ہوری رسا دے رہے، رسا جیہڑا اے اوہ بنھن گے پراں۔ ایتھے بیڑی رکے گی، آ پھٹا رکھن گے ایتھے تے موٹر سائیکلاں جیہڑیاں ساریاں تھلے اترن گیاں۔ اچھا، الحمدللہ اجے اسی لہے آں تے ہن جیہڑیاں سواریاں ایدھر کھڑیاں سی، ایہہ ہن اتے چڑھن گیاں۔ آہ دیکھو موٹر سائیکل رکھ رہے اتے۔ الحمدللہ جی، گھر دے دروازے تے میں پہنچ گیا۔ کھولو تے سہی۔ السلام علیکم۔ بڑی جلدی آئے سی۔ دیکھ لیا، فیر میں آ گیا۔ اماں جی وی ویکھ لو۔ میں کہنا، اماں جی، السلام علیکم۔ اج میرا گھر وی اداس ہو گیا ہونا کہ عمران ہے نہیں۔ ہیں؟ اج اجاڑ اجاڑ لگدی اے۔ اچھا۔ اج اپنی رونق جیہڑی اے نا، ہاں، اڈ کے اے ہوا دے وچ تے گھروں باہر چلی گئی۔ فیر کداں پھڑی؟ فیر اسی پھڑ کے لے گئے۔ اچھا، رونق باہر اڈ کے چلی گئی؟ فیر اسی اوہنوں کھانا شانا کھلا کے نا کھڈے چ تاڑ دتا۔ کھڈے چ تاڑ ہی دتی اے؟ اوسے دی ٹکی پئی۔ صبح دے سارا دن پھردی رہی اے، دوپہر ٹائم نا، تے شام کو ٹائم، شام ٹائم اڈ کے باہر نوں گئی، فیر اسی اندر کر کے تے دانے شانے پا کے تے، اچھا، تاڑ دتے۔ اچھا، یعنی کہ ہن کھڈے چ تاڑی ہوئی اے، ہیں؟ ہاں، دل کیتا ہونا کہ میں اج دی دیہاڑی ایتھے۔ نہیں، نہیں، میں صبح ہی آ جانا سی، بس اوہ مہمان اوہناں دے ہور وی آئے سی نا۔ اچھا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، روٹی کون کھا رہیا اے؟ کون؟ بھکھ لگی سی۔ توں کھا رہی ایں؟ ٹائمو ٹائم ای اج۔ مینوں پتہ نہیں سی نا کہ شاید اج لگدا سی ارادہ تہاڈا اوتھے رہن دا سی، میں کہیا فیر صبح ای آن گے۔ نہیں، نہیں۔ اچھا جی، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیٹھ کے۔ تسی نہان لگے او؟ ماں جی، شام ہو گئی، فیر تسی کہنا ٹھنڈ لگ رہی مینوں۔ کوئی نہیں ٹھنڈ۔ اک واری کہندی نا، اماں جی نے رات نوں نہاتا، نہا کے نا تے لیٹ کے کھانا شانا کھادا، کھا کے جدوں لیٹے تے نال ای نا لتاں نوں نا کھلیاں پے گئیاں۔ فیر اماں جی کہندے، "اوئے، آئے اوئے۔" میں کہیا، "اماں جی ہور نہانا سی۔" اماں جی کہندے، "نہ کر، میرا مذاق نہ اڑا۔" اچھا۔ تسی میرے ہتھ دا نا اک نوالا کھا کے دیکھ لو، تہانوں یقین نال مزہ آئے گا۔ اچھا۔ کھانا اینا یار، میں فل نہیں یقین کر رہیا، دوپہر نوں کھانا کھا کے ٹریا۔ روٹی آ، نال ملائی آ۔ ملائی تے روٹی، چل اک نوالا دے دے۔ مٹھی ملائی۔ بھائی، بیگم صاحب ملائی نال روٹی کھان لگی۔ تہانوں اک چیز دکھاواں، اینا خوبصورت، دیکھو چودھویں دا چند اے، ماشاءاللہ، دیکھو کنا بڑا ہو گیا۔ اور رنگ دیکھو کداں، جیویں سورج دا رنگ ہوندا نا، پیلا جیہا۔ الحمدللہ جی، برتن تے میں دھو کے رکھے سی۔ میں کہیا جداں ای نا عمران آن گے نا تے نال ای تے دھوتے ہون گے تے جلدی نال چائے شائے بنا کے کھانا شانا کھلا داں گے، تاکہ تھکاوٹ وی دور ہو جائے گی، بھکھ وی مٹ جائے گی۔ بس ہن ایہہ کہ اگ بل جاوے تے فیر، اگ بالنی بڑی مشکل اے۔ شاپر دو بال لئے، ہن دیکھو بلدی نہیں۔ نالے نا میرا موبائل جیہڑا نا خراب ہویا سیگا تے جیہڑا عمران دے کول موبائل اے نا تے اوہدے وچ ای اسی نا ویڈیو شیڈیو وی بنائی دی اے تے ساری گل بات وی کری دی۔ تے موبائل چلا گیا سی عمران دے کول، لے گئے سی نال، تے باہر دے سین وی تہاڈے نال شیئر کیتے آ۔ آ اگ میں بالی سیگی، فیر بجھ گئی اے، تے ہن جیہڑی اگ میں کوئی بلن نہیں ڈئی، تے ہن کاری کہنوں بلانے، یعنی کہ عمران صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، اج نا میں دوپہر دے کھانے دے وچ نا چٹے چنے بنائے سیگے تے ہن نا اماں جی نوں سالن دے کے آنے آں تے نال ہی چائے وی تیار ہو گئی، چائے وی نال دے آنے کیونکہ اماں جی چائے نال پیندے۔ اماں جی، ایہہ تہاڈا سالن، نال ہی گرم گرم چائے۔ اماں جی نوں نا پیالی دے وچ چاہ کیوں نہیں دتی؟ کیونکہ اماں جی کہندے کہ نا چاہ جیہڑی ٹھنڈی ہو جانی اے تے میں نال نال روٹی وی کھانی اے تے فیر چاہ ٹھنڈی ہو جانی، تے مینوں کپ چ دے دیو۔ اس لئی اماں جی نوں کپ چ چاہ دے دتی۔ ماشاءاللہ جی، اماں جی دے کول ہن میں وی بیٹھ کے نا چائے پینی آں تے نالے نا اج دے ولاگ دا میں ایتھے ہی اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔